رحم اللہ من قرأ الفاتحة بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صلوات ڈھیر تھکتنے گئے جو سلوات ایڈی جھکی پڑی نے مجلس دی قبولیت واسطے بلند سلوات پڑھو بانیان مجلس بلخص بانی مجلس احمد بختی حاجات دی برابری واسطے سلوات پڑھو جملہ مومنین مریض بلخص مریض مخصوص محمد ارشد دی شفا یابی واسطے سلوات پڑھو اس پرفتن دور وچ ہر شریف دی عزت و ناموس دی حفاظت واسطے سلوات پڑھو چلو ایک پہلے التماس نہ چکرا جڑے احباب بہر تشریف فرماؤ اگر زحمت نہ سمجھو تو اندر مجلس دی زینت بنو ماشاء اللہ ماشاء اللہ مجلس دی زینت اندر تشریف لاؤ تو احباب تھوڑا ایک ایک قدم رل جاؤ تاکہ ماحول خوبصورت ہو جائے انہاں جنہیں میری سن کے قدم اٹھائے انہاں دی سلامتی واسطے سلوات پڑھو ہادی برحق بارہویں آقا دے ظہور دی تعجیل واسطے سلوات پڑھو نعرہ تکبیر انج نہیں خالق دا نام بہت بلند دے اپنی زباناں نوں معطر کرو نعرہ تکبیر جیڑی اجا زباناں بھی ذکر الہی نال پاکیزہ نہیں ہوئیاں نعرہ تکبیر نعرہ رسالت عاشقان رسول نعرہ رسالت یک زبان نعرہ حیدری پھر بھی باواز بلند نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمتقین والنار للمنافقین بے شمار والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات صاحب تاج والمعراج اسمہ
منور مقدس مرفوع منقوش في البيت والحرم عن محمد عن المصطفى وعلى آله الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين في يوم عداوتهم إلى فقال موسى بن جعفر عليه السلام بسم الله الرحمن الرحيم وجدت علم الناس على أربعين صلوات دعا ہے مہربان خالق لم يزل لا يزال خالق لا ریب اور بے عیب خالق قادر مطلق لائق عبادت لائق سجدہ لائق تعریف جرے مینو ہمیشہ سن دیو میں ہر مجلس دی ابتدا عظمت توحید تو کر دوں ماشاءاللہ اگر تھکے نہیں بیٹھے مینو تسا پورا سال محرم بھی سن دیو یقیناً تھوڑا بہانا محبت ہے اس وجہ تو اپنی ہر مجلس دی ابتدا عظمت توحید تو کر دا تاکہ جنہاں لوگاں نوں وہاں میں باتیں لے جو شیعہ دا تعلق توحید نال نہیں انہوں نے درس دیواں جو شیعہ توحید تو دور نہیں ہیں بلکہ ساڈی ابتدا دا نام بھی توحید ہے انتہا دا نام بھی توحید ہے جزاک اللہ تسا سونی دا دیتی بلکہ میں باوسوک طریقے اور تحقیق نال جملہ آکھ سکدا جیڑی توحید تشیع دے کولو موجود ہے بھری کائنات وچ کسے مذہب و فرقے دے کولے توحید نہیں لبدی کیوں جو سانو توحید دیون والی دو ہستیاں ہیں ایک دادا ہے ایک پوترا ہے دادے دا نام بھی علی ہے تو سن تھکے بیٹھے ہو پوترے دا نام بھی علی ہے دادا امام المتقین ہے پوترا زین العابدین ہے جزاکل سلامت ہو سلامت ہو دادا امام المتقین پوترا زین العابدین دادے نہج البلاغہ دیتا ہے پوترے صحیفہ سجادیہ دیتا ہے جیرے میرے نال سبحان اللہ متوجہ بیٹھے ہو کسے بزرگ عالم دین تو کسے سوال کیتا ہے قبلہ انہاں دو کتاباں وچ فرق کیا ہے توجہ میرے پاس ہے توجہ میرے پاس یقیناً تھکے ہن ہٹا انہیں ہٹانا سوال ہویا جو انہاں وچ فرق بہت خوبصورت جواب آگا فرمایا فرق اتنا ہے نہج البلاغہ نہ ہوندا تسا مینوں ویکھ سو یا انہاں نوں ویکھ سو انہاں فرمایا اگر نہج البلاغہ نہ ہوندا تو اللہ دا پتہ نہ چلے ہاں اگر صحیفہ سجادیہ نہ ہوندا منگن دا طریقہ نہ آوے ایک رب دا تعارف کرائے دوجے منگن دا طریقہ نہ چھوڑے تو بات میں کرے ہی نہیں آکھا جو خالق وہ ہے جس آدم بنایا اللہ وہ جہاں ابراہیم بنایا اللہ وہ جہاں ایوب تے یعقوب بنائے نہ مہربانو مادرانا وہ قادر ہے جس نے 14 بنائے وہ ایسا قادر جرا مصطفیٰ بنیندا ہے وہ ایسا قادر جرا مرتضیٰ بنیندا ہے ایسا معبود برحق جنوں بطول سجدہ ریز ہوندی ہے کیونکہ دن بھی دن چلو جملہ آ گیا میں تعارف کرے ونجا جو بطول کس بی کو آ دن اور یہاں آکھا چاہ مہربان تشریف فرمائیں اس میرے جملے نو گھر تک لے جاؤ بطول دی عظمت دا ایک سمندر نو ایک جملے آکھاں جو بطول کس بی نو حدن ہر کسے اپنا تعارف کرایا ہے تعارف میں کرے نا تھوڑے ایمان دی تختی پڑھ دا بطول اس بی نو حدن دنیا دا کوئی کلندر
کوئی ابدال، کوئی سکندر، کوئی عارف لکھا سوائے معصوم دے، جڑا دنیا تے آوے تے فطرت انسانی دے مطابق نہ آوے. تسا بول نہیں سکے، میں جملہ بڑا آکھا، کوئی سوائے معصوم دے ایسا لکھا جڑا فطرت انسانی دے مطابق نہ آوے. جدا بچہ جمد ہے، آمن والا نجس، جہوی نجس، ماں بھی نجس، بطول اس بی بی کو حدن 15 رمضان ہووے، روزے دی حالت ہووے، گود وچ حسن آ ونجے، اے اٹھ دے ہاتھ کہیں کمی نہیں تے محتاج نہ ہوویں. بطول اس بی بی کو حدن رمضان 15واں روزہ، گود وچ حسن آ جائے، روزہ ترٹے نہیں. تو ساں کا دانا کی ایک سلوات پڑھو بابا جی، بسم اللہ، ایک پھر بھی سلوات پڑھو بابا جی. بطول اس بی بی کو آج 15 رمضان، ہن میرے پاس متوجہ ہو، روزے دی حالت، گود وچ حسن آ جائے، روزہ ترٹے نہیں، مسلح چھٹے نہیں، سجدہ رکے نہیں، اسنو بطول حد ہے. میں جملہ بدل دا، میں جملہ بدل دا، بطول اس بی بی کو آدن زہر دے ٹائم گود وچ حسن آئے، اثر دے ٹائم ماں بھی سجدے چوے، بیٹا بھی سجدے چوے، جن دربار چ بطول جھکے حکم معبود آدن، جن دربار چ مصطفیٰ جھکے کو معبود آ دن، تے او کو جھکنا عیب نہیں، او عبادت بن دی ہے. تے جڑی کریں دے بیٹھے ہو، اے عادت ہے یہ عبادت، بولو عبادت. جو آئے بیٹھے ہو کام چھوڑ کے، دکانہ کاروبار ٹھپ کر کے، تے تسا مٹیاں تے بہنا بھی اپنا فخر سمجھ دے بیٹھے ہو، اے عادت ہے یا عبادت؟ سارے بولو عادت یا عبادت؟ یہ ہے عبادت. عادت اور عبادت نو فرق کتنا ہے؟ ایک نقطے دا. تو سا معراج کرنا ہے، عادت اور عبادت نو فرق ایک نقطے دا. نقطہ آ جائے تو عبادت، نقطہ ہٹ جائے تو عادت. میں سوچن لگا جو کتنا وزنی ہے نقطہ، جڑا آئے تو فوراً عادت نو عبادت چ بنے دے، ہٹ ونجے تو عبادت نو عادت بنا چھڑے دے. وت پوچھن لگا تے دروازہ لبھیم، اسے دروازے تے وت جا کھلوتا، جس دروازے دے تے نہ منن والے بھی سر جھکا کے پوچھ دے کھڑے ہوندن، وتا دے لولا علی لہلک، اگر علی نہ ہوتا تو ہم ہلاک ہو جاتے. میں پوچھے مولا ایک کیڑا نقطہ ہے؟ یا رسول اللہ، اللہم صل علی محمد، مولا نقطہ کیڑا ہے جڑا ایڈا قیمتی؟ چہرہ علی مسکراندا ہوئے نظر آیا، فرمانا نقطہ تو تحت البا، اے با دا نقطہ میں علی ہاں، علی ایک میل ملاک اور معیار دسیا ہے. فرمائے جس مرحلے میں علی دی محبت نہ ہوئے، وہ عبادت بھی عادت بنوے دیئے. میں تو نہیں بیٹھا آدھا، حدیث پیغمبر مستند ترین، ذمہ داری نال جملہ پہ آدھا، اور مادرہ نہ کہنا سونا وقت ہوں دا اسی جد عید شمس نبوت، انو کمر امامت، ات رحمت خدا دچھا، دوئیں بھرا کٹھے، عید مصطفیٰ سامنے مرتضیٰ، فرمائے بھرا یا علی، اج تک دساں جو اللہ تیری شان کتنی بنائی ہے، اگر تو میری امت دا بندہ نوح نبی جتنا زندگی گزارے، احد پہاڑ جتنا سونا راہ خدا صدقہ کر چھوڑے، حاجی نہ ہوئے الحاج ہوئے، صفا مروہ دے درمیان صحیح کر دیا نہ حق قتل ہو بنجے. اگلا ترجمہ میرا ہے، اگلا ترجمہ میرا ہے، نہ حق قتل ہو بنجے، بھرا یا علی اون دے دل وچ تیری محبت نہ ہوئے،
تو اون دی موت تے کتے دی موت اچ فرق کوئی نہیں. ذات علی ملاک ہے, ذات علی معیار ہے. میرا گھر ہے, میں نے تھوڑا بھی اکدو پڑھ جانا اتنے عیب نہیں. چار گھنٹے بہ کے اصا 20 منٹ بھی پڑھ سکتے ہیں, ہاں یہ مسئلہ نہیں ہے, نہ کوئی پریشانی ہے. بس اتنا ہے جو کرم اس ذات دا جس سانو علی جیسا رہبر عطا فرمایا, بلکہ ایسی نعمت جن کا شکر ادا کردیا زندگی مک جائے تو اس ایک نعمت دا بھی شکر ادا نہیں ہوندا. میں تو محرم ہی جملہ آکھیا جو خوش قسمت ہے جو تے کو اللہ ماں دی گود وچ دس چھوڑا ہے جو علی مولا ہے, ورنہ بندے کو 65 سال 70 سال مدرسے چ پڑھنا پوندا ہے, کنڈ دو تے بسترے رکھنے پوندے ہیں, وت لائبریریاں چھان چھان کے پتہ لگدا ہے, تے وت مجبورن طارق جمیل جھے کو آکھنا پوندا ہے جو علی مولا ہے. خوش قسمت نے او کو 70 سال بعد پتہ لگا جو علی مولا ہے, تے کو ماں کھیر پلا کے نس ہے جو علی مولا ہے. ہاں اور قرآن اللہ نے رموز لیتے کریں قرآن دا مطالعہ کر. بس ایک جملہ بس ایپ پڑھتا, میں تو ڈھیر پڑھوں گا. اللہ تا قرآن مجید راز دیتے ہیں, موت دا ذکر 45 دفعہ فرمایاس, زندگی دا ذکر 69 مرتبہ کیتاس. بھی کدیں سوچ ہے 45 کتنا رلاؤ تو 69 بنتا ہے, 14 کڈو تو 45 بنتا ہے. اللہ تے فرمائے کملے اتھاں بھی سوچ لے جو اگر زندگی 14 نہ ہوں تو زندگی نہیں ہوندی, موت ہوندی ہے. تو جس زندگی 14 دی محبت آ ونجے ظاہراً کماری چوندے حقیقتاً زندہ ہوندا ہے. ہاں کیڑا مہربان, پر سب کو دین سوکھا لبھے, اس دین تے خرچہ بڑا ہویا ہے. کوشش کیتی کر جو جدہ دنیا دے کما تو ویلا ہو میں اس گھر دی مظلومیت رونا کر, اس گھر دے ہر فرد دی خواہش ہے جو کوئی ہووے جرا ساڑے غمہ چ رووے. میں حدیث چا سنے نا, تو سا تھوڑی ہے چکی تھی ہے ڈسی ونجا جو ہے کرنا عبادت کتنا. 6 ماہ کا تشریف فرما, ایک شخص آ کھڑا ہے, مولا میں توڑے داد حسین دا مرثیہ لکھ ہے سنا ہوا. ایمان جو دا جملہ سنا ہے, فرما اگر تے میرے دادے دا مرثیہ لکھے ایک لحظہ رک ون میں صادق بانی بن دا. میں تو جملہ آ گیا جو سمجھ آیا ہے, میں صادق بانی بن دا تو ذاکر بن, میں گھر پوڑی وچھے نا وت کلیاں میں نہ سنا میرے گھر والے بھی دادے دا غم سن لو. کمرے دے اندر پردہ لگا ہے, ایک پاسے مستورات دوئے پاسے مرد, اس مرثیہ شروع کیتا ہے, وقت دے امام نے اچا گریا شروع کیتا ہے. دوران مجلس نال بیٹھا ابو بصیر, جیرے تاریخ نال وابستہ ہو عظیم ہستی دنا ہے ابو بصیر. دوران مجلس امام پوچھ لیا ابو بصیر تک میرے دادے دے غم وچ رون نہیں آندا جی تو ہے کیتی ہے. ابو بصیر مونجو کہتے مولا کیویں ممکن ہے میں دادے حسین دے غم وچ نہ رواں, اے ویکھو رومال میرا ہنجواں نال تر ہو گیا ہے. امام فرمایا ابو بصیر انج نہیں. مولا تے کیویں؟ فرمایا میرے دادے دے غم وچ انج رو جویں ضعیف ماں جوان پوتر دی لاش تے روندی ہے. تو خوش قسمت ہے سن کے بیٹھ بہ کے بیٹھا سن دیں, بیبیاں بہ کے بیٹھیاں سن دیں. میں عالم دین تو سنے آ, تو بہ کے سن دیں علی دروازے کھڑ کے سن دیں. بیبیاں بہ کے بیٹھیاں سن دیں محمد دی پاسے تے ہاتھ رکھ کے سن دیے. جدا مجلس مکے تے ہٹ دیا کائنات امیر متھے تے ہاتھ رکھ کے دے تیرا شکریہ, تو تا سن کے بیٹھا رہندو میں تے میرے حسین گلاں دا ڈٹھا تے کوئی نہیں. محمد دیا دیے تیرا شکریہ, تے سن کے رنی ہے تے میری دھی دی چادر لہاں دی ڈٹھی تے کوئی نہیں.
وعدو ہے تو سن کے رونا ہے جب تک جنت تو نہ ویسے بطول نہ ویسے. مختصر جملہ, چار ہستیاں کربلا دی سر زمین تے کھڑی سواری تو اوکھیاں لتھیاں. کیونکہ ٹائم تھوڑا ہو گیا میں وقت پیا دا, چار ہستیاں کھڑی سواری تو اوکھیاں لتھیاں. پہلی ہستی جہاں نا ہے عباس, جہاں آسرے تے بطول دیاں دھیاں مدینہ چھوڑا ہے. عباس دے مرید بیٹھے ہو, میں کتابی جملہ پڑھے مدینہ جدہ ذکر ہوئے نا کربلا دا, علی دی دھی فرماوے کہیں دی کیا جرت میری چادر لہاوے, میرا عباس یہاں بھرا موجود ہے. دن بدل گئے, آگئے کربلا, چڑھ گیا دہمی دے دن, ٹریا اس گھرانے دماش کی پانی بھر کے ہٹیا تے فوج نکارا وجیا, اگر پانی پہنچ گیا جنگ مک ویسی. یہ جیتی ہوئی جنگ حسین جیت لینی ہے. کٹھے ہو گئے سپاہی, ایک کمی نے تیر مارا ہے, پہلا وار سجا بازو قلم, دوسرا وار کھبا بازو قلم, مشک دا تسمہ مہنچ, مشک غازی سینے دے تلے رکھی. مجھو کہ ایک جملہ کے گھوڑا میں پہنچا نہ پہنچا خیمے چ پانی پہنچ ونجے. ایک کمینے وار کیتے, تیرے کول پوچھدا کوئی شے آکھ چ لگن لگے تے بندہ ہتھاں دا سہارا گھندا ہے. اس کمینے تیر مارے, ہاتھ تہن کوئی نہ, تیر عباس دی آکھ چ لگ گئے, اپنے زانوں دے نال تیر چھکن دا ارادہ کیتے, ایک کمینے گرز مارے جرا غازی دے سر تے لگ گئے. بھج دے گھوڑے تو اوکھا لتھ ہے, پیر رکابیں چ پھس گئے, تیرے کولو پوچھدا پیر رکابیں چ پھسے تے غازی لتھا کیویں. منہ نجف دیر مڑ گیا, رو کے دے بابا پتر اوکھا ودا لاندے. دوسری ہستی, بس میں اختتام کرے نا تھکاوا نہیں بزرگاں نو, دوجی ہستی عام ہستی نہیں, زہرا دے دل دا چین, پر جبرائیل تے سمن آلا حسین, پر جبرائیل تے سمن آلا حسین. جہاں ایک وال ترٹیا محمد دی سارا سارا ڈھیر ہوئے. ہاں یہ جملہ میں نہ نہیں دل کری چاہے چا کری, تیرے باہر میں آقا دا جملہ ہے. ہٹے غریب جو بہن دا آخری سلام کرا, ایک کمی نے تیر مارا ہے جڑا پیشانی چ لگ گئے, تیر چھکن دا ارادہ کیتے دوے بغیر تیر مارا ہے جڑا پاسے چ لگ گئے. بھج دے گھوڑے دی زین تو غریب اوکھا لتھ ہے, جی میں باہر میں فرمایا فرمایا میرا اس دادے تے سلام جرا بھج دے گھوڑے دی زین تو منہ دے بھار زمین تے جھڑے ہیں. تیسری ہستی, مرد نہیں مستور ہے, عام بی بی نہیں زہرا دی نئے بہے, لقب مل مصائب ناز نب کبرا, میرا مری گئے خیمے جل گئے, چادر لہ گئی ہاتھ بدھا کے آ کھڑی مقتل. جرا ہے نے کر سنگے جملہ سن چھوڑے, بی بی دے پتر سجاد و تملنے قیامت نو, انہ کمینہ نو آک اجازت نے من میں حکمین بھرا دلاش تے کر گھنا, بے غیرہ شیمیرا دے سڑے کلو ٹائم نہیں, ہک سپائی بول کے دے بے حیا شرم نہیں آن دی, اندر رہا تا ہے کوئی نام, بھرا مارے گئے نس خیمے جل گئے نس, ہاتھ بدیو این مل دی تا بھرا نو اجازت دے, او میرے علاقے دے گجور اجازت دا ملنا, وقت اٹھ دے بہن دے انتظار نہیں کیتا, کھڑے اوڑ تو لہے پئی بطول دی دھی, تیرے کول پوچھدا ہاتھ تہن بدیو اے کیویں لتھی بطول دی دی, علماء دن جویں غازی لتھا ایں عباس دی بھین لتھی, میں ادا فرق بناو مردا علی دی دھی ائی, لتھی تے نو حصے چ ڈٹھی بھرا دی لاش تقسیم, بہندی اے وت اٹھ دی اے وت, بہندی اے وت اٹھ دی اے, اوتھے آ بیٹھی جتھے تیرا تے تلواراں دا ڈھیر, دعا منگ شالا کوئی بہن بھرا نو انج نہ ملے جویں بطول دی دی ملی اے, ہتھاں بدھے کوہ
ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਨਾਲ ਪੱਥਰ ਹਟਾਏਨ ਬਿਰਾਦ ਕਟੋਇਆ ਗੱਲ ਨਜ਼ਰ ਆਇਆ ਹੈ ਚੁੰਮ ਕੇ ਅਧਿਆਨ ਤਲ ਹੁਸੈਨ ਉਹ ਮੇਰਾ ਭਰਾ ਹੁਸੈਨ ਤੂੰ ਏ ਉਹ ਮਾਜ਼ਹਰਾ ਦੇ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਤੂੰ ਏ ਪਰ ਜਿਬਰਾਇਲ ਤੇ ਸਮਣਲ ਤੂੰ ਏ ਮਨ ਕਾ ਤਾਵਰੀ ਦੇ ਤੇਰੇ ਹੁਲਕੂਮ ਦੀਆਂ ਰੱਗਾਂ ਕਹਿ ਇਕੱਠੀਆਂ ਨੀ ਐਨ ਰਾ ਸੁਕਾ ਭਰਾ ਸਰ ਕਿਦੇ ਕੀ ਆਈ ਹੁਸੈਨ ਦੀ ਲਾਸ਼ ਚਜ਼ਾਦਰ ਕੰਬਣੀ ਆਈ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਸਵਾਲ ਢੇਰ ਗਰੀਬੀ ਕੋ ਸਵਾਲ ਕਰਕੇ ਧਿਆਨ ਤੇ ਉਖਦੀ ਜ਼ੈਨਬ ਹੋ ਮੇਰੀ ਭੈਣ ਜ਼ੈਨਬ ਤੂੰ ਏ ਐਨਾ ਰਿਦਾਓ ਕੇ ਚਾਦਰ ਕਿਨ ਗਈ ਆਈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਚਾਦਰਾਂ ਲਹਿ ਗਈਆਂ ਨੀ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਭੈਣ ਸ਼ਾਮ ਟੁਰੀ ਵੈਂਦੀ ਆਈ ਲੋ